الله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند ہوش پڑھیے الصلاة والسلام الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نعمة الله ملائے سجنا چھڑ گلاں تکرار دیاں ملائے سجنا کوئی دن دا چھڑ گلاں تکرار دیاں اے اگلا جملہ سارے مل کے پڑھاں گے جے تو رب نو راضی کرنا ہے گلاں کر پھر رب دے یار دیاں آکھو جے تو رب نو راضی کرنا ہے گلاں کر پھر رب دے یار دیاں اور ہر شے دا ادب ہے بجاؤندا روی سوہنے تے درود پچاؤندا روی ذرا سنبھل کے ایتھے پیر دھری ایتھے گلیاں نے
سرکار دیاں جڑے بندے ہاتھ بلند فرما رہے ہو میری دعائے مالک تو انہاں دے بختاں نو بلند فرما مل کے کہنا ہے اے میلائے سجنا کوئی دن دا اے میلائے سجنا کوئی دن دا چھڑ گلاں تکرار دیاں اور رکھیاں دے روزے سلامینو پتھر بھی ترسل غلامینو چنے ٹوٹے ہو کے قدمی لگے کنو جرتانے انکار دیاں لوگ میرے بھائی کیمرہ مین جڑے جڑے بھی اپنے اپنے اینگل نل اے ویو لے رہے ہیں تو آڈا ہاتھ ہین جو ہوئے اور اے پنجا اٹھا کے پینتن پاک دی محبت دا اظہار کر دیا ہویا اٹھا کے ہاتھ کہنا ہے کہ جڑا آیا انہیں جانا ضرور ہے اساں بھی جانا ہے پر جدو جنازہ جاندہ پیا ہوئے کوئی وے کیا خیاش کے رسول دا جنازہ جا رہے ہے مل کے کہنا ہے اے میلائے سجنا کوئی دن دا کوئی دن دا اے میلائے سجنا کوئی دن دا چھڑ گلاں تکرار دیاں تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا ملائے سجنا کوئی دن دا چھڑ گلاں تکرار اینا کو ذوق دے دیو آج مصروفیت کافی زیادہ ہے کہ تواڈی سبحان اللہ انج میرے اندر سرایت کر جائے کہ فزیکلی پوزیشن بھی ٹھیک رہے روحانی پوزیشن بھی ٹھیک رہے انج محبت نہ سارے احباب نے پڑھنا ہے جڑے آئے بیٹھے ہیں کم از کم ایک دوجے نو اپنی آواز سنا لئیے کہہ لویے اے میلائے سجنا کوئی دن دا چھڑ گلاں کل نفس ذائقۃ الموت اے میلائے سجنا کوئی دن دا کوئی اج ٹریا کوئی کل ٹریا اے میلائے سجنا کوئی دن دا چھڑ گلاں تکرار دیاں چے تو رب نو راضی کرنا ہے گلہ کر پھر رب
دے یار دیاں اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک صاحب لولاک فخر موجودات باعث تخلیق کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات سید الانبیاء شافی روز جزا مالک ہرد و سرا سرور انبیاء تاجدار ختم نبوت وما ارسلناک الا رحمت للعالمین دے مصداق تتمہ انبیاء سند الانبیاء خطیب الانبیاء امام الانبیاء مصدق الانبیاء بابا سیدہ فاطمۃ الزہرا برہان خدا حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وزواجہ وبارک وسلم دی بارگاہ عالی اچ درود و سلام دا نذرانہ عقیدت الفت و محبت پیش کرنے تو بعد صدر ذی وقار مہمانان گرامی ذی وقار علماء کرام نعت خانان ذی احتشام بانی محفل حاضہ عاشق رسول گدائے در بطول محترم المقام الحاج محمد اسلم صاحب اور جنہ دی روح نو ثواب سال کرنے واسطے اس ساری محفل پاک دا اہتمام کیتا گیا عاشق رسول گدائے در بطول محترم المقام جناب بھائی محمد ارسلان صاحب اور انہ دے والدین مرحومین مغفورین انہ دی روح نو ثواب سال کرنے واسطے یہ سارا پروگرام دا انعقاد کیتا گیا مجتقبل آپ احباب نے تلاوت ثناخانی اور بالخصوص خطیب لاسانی خطیب ذیشان فاضل نقطہ دان فاضل شہیر عالم نبیل اخی صغیر حضرت علامہ صاحبزادہ محمد خادم حسین صاحب گردیزوی دامت برکاتم العالیہ آپ دا بڑا حسین و جمیل خطاب آپ احباب نے سماعت فرمایا میں بھی چند لمحات حاضر ہاں دعا فرماؤ خالق کائنات میری توڑی حاضری نو قبول فرمائے اور مرحومین واسطے اور ساڑھے واسطے خالق کائنات ذریعہ نجات بنائے حضرت گرامی رب العالمین نے اپنی لاریب اور بے عیب کتاب قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا ربی حب لی من الصالحین دعا کرو اے دی اکھ ذرا میرے تے کٹ پوے تے میں توڑی اکھ چکھ پا کے گل کراں چونکہ آنکھوں میں اشارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے تسی بڑے سیانے ہو تساں آکھیا مولویاں نو ادھر بھائیے جدھر سورج انہاں نو تکدا ہی رہے بڑے تیز ہو تسی سبحان اللہ اپنے واری بھی ایسے طرح آکھی دیئے نہیں جڑے کہہ رہے او تے جرت کرو نہ محبت نہ فرماؤ سارے سبحان اللہ فرمایا ربی حب لی من الصالحین ایک نبی دی دعائے اور نبی ہوئے جڑا صدیق ہے نبی ہوئے جڑا اللہ دا خلیل ہے نبی ہوئے جڑا میرے نبی دی جد ہے نبی ہوئے جن نے خانہ کعبہ بنایا تے کلیاں نہیں بنایا آپ بھی بنایا پتر نو بھی نال لایا ایتھے جتنے بھی احباب تشریف فرمانے میں بھی آپ دے والدین تو واقف نہیں ہاں لیکن میں آپ احباب نو جو ویکھاں گا تے ویکھ کے سرکار دا فرمان یاد آوے الوالدو سر لی ابی ہے فرمایا بیٹا باپ دا راز ہوندا ہے جدوں بیٹے نو ویکھیا جائے تے بندہ جج کردا ہے جدا پتر ایسا عاشق رسول ہے او دا بابا کیسا عاشق رسول ہوے گا لال بادشاہ ہوٹل دی ساری کمیٹی ساری انتظامیہ سارے احباب جتنے بھی قرب و بہت تشریف لے آئے ہو خدا دی قسم میرے نبی دا فرمان فرمایا جڑیاں روحاں دی ملاقات اتے ہو گئی ہے نا اونا دی ملاقات ایتھے بھی ہو ہی جانی اسی ایویں نہیں ملے ایک واری مل بیٹھے ہیں ایک کاری ملاقات ہو بیٹھی ہے تھی اگوں بھی انشاءاللہ ہوندی رہے گی لیکن جڑے بیٹھے ہو اس انداز نال بہو کہ الحمدللہ پتہ لگے کہ کوئی عاشق رسول خطاب کر رہا ہے تے وہ شاکان مصطفیٰ سماعت کر رہے ہیں کیا بات ہے جنہ دے ہاتھ بلند ہوندے نے میری دعائیں مالک تو انہ دے بختہ نو بلند فرما بالکل کوئی لمبی چوڑی تمہید نہیں ختمات تے اور اصال ثواب دی محافل جڑیاں سالانہ ہوندیاں وہ دیتے لینتھی خطاب ویسے بھی سوٹیبل نہیں قرب و بہت تو تشریف لے آئے ہو تھوڑے وقت اندر میں زیادہ چیزاں گوش گزار کرنے دی کوشش کرنی ہے دعا فرماؤ خالق کائنات حق بیانی دی توفیق عطا فرمائے حضرات گرامی میں تواڈی ہر لمحہ توجہ دا طالب رہاں گا جیڑا بندہ ایتھے بہ کے بھی نہ بیٹھا ہوئے او دا آن دا مقصد کوئی نہیں
جنہیں اتنے بہ کے بھی گل اپنی کرنی ہے وہ گھر جا کے کر لے، چونکہ اتنے تے گل وہی ہونی ہے جی گل دے نال ساری گل ہے۔ ہاں جہاں گلاں رب بھی بیان کرے، رسول اللہ خود آپ بھی اپنی گل بیان کرن، ابو بکر بھی بیان کردے ہون، عمر بھی بیان کردے ہون، عثمان بھی بیان کردے ہون، علی المرتضیٰ بھی بیان کردے ہون۔ حضرت ابراہیم علیہ السلام نے ایک دعا منگی کی، اللہ کھیا خلیل تم مانگ، چونکہ اللہ دا نبی او دی مرضی تو بغیر کوئی بھی کم نہیں کردا۔ فرمایا خلیل تو دعا مانگنا، 80-90 سال دے ماں بہن عمر اور بالا وچ چاندی آ گئی، شیشے دے اندر مکھڑا ویکھیا خلیل نے اپنا کوئی سونا تے آکھیا مالکا بالا وچ چاندی آ گئی، اور اے او خلیل ہے جدی حضرت آدم تو لے کے پہلا ہی شخص ہے جنہ دے بال سفید ہوئے، ویکھیا تے آکھیا مالکا میں تیرا خلیل ہاں، مالک میں تیرا نبی ہاں، میں تیرا صدیق ہاں، تے رب العالمین مہربانی فرمانا تے میں دعا منگنا تیرے کولوں، تے رب دی مرضی بن گئی خلیل تو میرے کول منگنا ہے تے میں عطا کر دیاں گا۔ لوکاں نو پتہ لگ جائے جدوں بھی رب کول منگو پھر تھوڑا نہ منگیا جے، کھل کے منگیا جے۔ لو تسا سبحان اللہ نہ استقبال کرنا ہے تو میں قرآن دی تلاوت کر دینی، نہیں انج نہیں، جڑا سمجھ دینا میں سبحان اللہ قرآن سن کے آکھاں، اج رات نو اکھ لگے تے نبیاں دے امام دی زیارت کر کے بھی آکھاں سبحان اللہ، وہ بولے سبحان اللہ۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم رب هب لی من پروردگار عالم نے جناب ابراہیم علیہ السلام آپ دی دعا دا ذکر فرمایا۔ اللہ دا نبی دعا کر رہا ہے، میرے پالنے والے، اے میرے پروردگار، اے میرے پالنے والے، اے میرے مولا، میں خلیل بھی تیرا ہی ہاں، میں نبی بھی تیرا ہی ہاں، چس لیا جے دے وچ محبوبیت کیسی، اللہ دا خلیل بیان کر رہا ہے، آکھیا ربی حبلی، رب دا خلیل ناز کر کے کہہ رہا مالکا میں ناز کرنا میں جدے کول منگ رہا، او میرا ہی رب او میرا ہی پروردگار ہے۔ اللہ دا خلیل علامہ خادم حسین گردیزی صاحب کی بیان کر رہا ہے، اللہ دے نبی نے منگی ہے دعا، اللہ نے بنایا قرآن، بنا کے دل مصطفیٰ تے نازل فرمایا ہے، اللہ دا خلیل ہاتھ اٹھا کے دعا کر رہا ہے، ربی هب لی من الصالحین، اے پروردگار عالم میں نو سالے بیٹا عطا فرما، ربا میں نو سالے پتر عطا فرما۔ حضرت زکریا بھی دعا منگ دے رہے، مالکا میں نو پتر عطا فرما، اللہ اس انداز نال بیان فرما رہے ہیں، فرمایا ہنالک دعا زکریا ربا، هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة، اے پروردگار عالم مینوں پتر دے دے، یار ماں دی بھی بڑی شان، باپ دا بھی بڑا مقام، والدین دی بڑی عزت و شان، اللہ نے بڑے آنر دے نال والدین نو جناب والا دنیا تے مبعوث فرمایا ہے، لیکن لوگوں ماں
بھی دعاواں منگدیاں اللہ مینوں پتر دے دے لیکن رب ذوالجلال باپ دی دعا نو بیان کر رہا ہے کہ باپ دعا منگدا رہا ہے آکھیا مالکا مینوں پتر دے دے انہاں کول پوچھو یارو جنہاں کول اولاد کوئی نہیں انہاں کول پوچھو جنہاں کول تھی تے پتر کوئی نہیں بیٹھے ایسے لوگ بھی اپنے پتراں دے فراق وچ روندے ویکھے نے جنہاں دیاں تھیاں ہی تھیاں نے علامہ خادم حسین گردیزی صاحب کدی کسے علامہ نو آکھن گے دعا کرو اللہ پتر دے دے کدی کسے پیر دے کول جا کے آکھن گے دعا کرو اللہ پتر دے دے اوے کدی کسے دربار تے جا کے آکھن گے مالکا تینو اس دربار والے ولی دا واسطہ ہے مینوں پتر دے دے کدی داتا دے دربار جان دے عمرے دا چانس مل جائے تے آقا دے دربار تے جان دے اوتھے جا کے کہندے کملی والے ساڈے لی دعا کرو اللہ سانو پتر دے دے یارو یونو پوچھو جدے کول پتراں جیسا مٹھا میوہ کوئی نہیں میریاں بیٹیاں بہناں ماواں پردے دی حالت سماعت کر رہیاں نے ناراض نہ ہوتے میں جملہ کہہ دیا اوے ماواں بھی منگ دیاں نے اللہ پتر دے دے اللہ دی قسمیں پتر منگ کے لے جاندے نے تیاں اللہ با مقدر لوگاں نو عطا فرمان لے میاں محمد بخش رحمت اللہ کی تعالی علیہ کھڑی دا تاجدار آپ فرما رہے نے سکھ پتران دی سکھ پتران دی او یارو ڈاڈی دی لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگے کر کر عزیر بہانے میں دعا کرنا سارے آمین فرما لیا جے مالکہ تینو واسطہ اس محفل پاک دا جڑے لال بادشاہ ہوٹل والے آنے اس جناب والا بنگلہ چوک دے قریب اس جگہ تے سجا لئی ہے اے مالکہ تینو واسطہ اینا دیوانے دی آمین دا میری دعا نو قبول فرما لئی مالکہ جنہ کل پتر کوئی نہیں اللہ پتر دے دے جنہاں نو پتر دیتے نہیں انہاں نو ماپیاں دا وفادار کر دے جنہاں نو لال دیتے نہیں انہاں نو لال شباد کلندر دا صدقہ انہاں نو لال بنا دے مالکہ مہربانی فرما جنہاں کل پتر کوئی نہیں انہاں نو پتر دے دے خدا دی قسم بندہ کماندار ہوئے او دے کل بڑا مال ہوئے بڑا زار ہوئے بڑا زیور ہوئے اگر پتر کوئی نہیں تے کہندہ کی دیوا سے کما رہا اوہ میرا تے پتری کوئی نہیں ایویں نہیں کھڑی دا تاجدار کہہ رہا سکھ پترا دی سکھ پتران دی او یارو ڈاڈی ہوندی اتے آکھنے لوگے سیانے
نبیاں وی منگیا دے کر عذر بہانے اے پتر اتنا عظیم تے مٹھا میوہ ہے جدو بندے دی شادی ہوئے نا حضرت قبلہ گردیزی صاحب ہون گناہگار ہوئے کوئی اور عالم دین ہوئے قاری شاہ صاحب ہون نکاح پڑھان دے ہون تے جدو نکاح مکمل ہوئے تے منگی جائے نا دعا لڑا منہ کہوے یا نہ کہوے دل وچ ضرور کہندا ہے کدی دعا منگے نا اللہ پہلا جڑا میوہ دے وے نا او پتر جیسا دے وے تاکہ میرے والاں وچ حالی چاندی نہ آوے تے میرا پتر جوان ہو جائے اور میرا دستے بازو بن جائے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں میرے نبی نے فرمایا جدو پتر مل دے تو پھر خالق کائنات فرشتے نو ٹور دے جا دے باپ دے کان وچ انہوں مبارک دے تے نالے آخ تینوں مبارک ہوئے تیرا پتر تیرا دستے بازو بنے گا اے پتر تیرا دستے بازو بنے گا حضرت ابراہیم دعا منگن تے اللہ قرآن چ بیان کرے کہ پتر منگ رہے تے یارو جدوں ویاہ ہوئے اج دا نوجوان بھی کہے اللہ میں پتر دے وے تو کیسا وقت ہوئے گا جدو سیدہ پاک تے مولا علی دا نکاح ہویا تے زہرہ پاک دی رخصتی دا ویل ہے میرے نبی نے کر کے ہاتھ چکے آکھیا مالکا یہ جوڑی میں نو بڑی سونی لگ دی انہوں اگوں میں جوڑی سونی ہوئی عطا کری اگوں میں جوڑی سونی عطا کری پھر اللہ نے ایک پتر مولا کائنات نے دیتا مولا حسن ایک جملہ کہاں تسی مولا حسن واسے بولے نہیں اور یارو اس باپ دی کی شان بیان کراں اس علی المرتضیٰ دا کی مقام بیان کراں اور یارو جدا وڈا پتر بھی امام ہوئے تے جدا آخری پتر امام مہدی آوے تے وہ بھی امام ہی ہوئے آئے کہ آپ بات ہے جڑے ائمہ طریقت واسے بول سکتے ہو ہاتھ بلند کر کے کہہ لو سبحان اللہ اللہ دی قسم نبی دی نسل نبی دی آل اسی تے گلی گلی کوچے کوچے نگر نگر خطے خطے علاقے علاقے لوکانو باور کروا رہے ہیں تے کہہ رہے ہیں عظمت آل نبی بول نہ جانا لوگو عظمت آل نبی بولنا جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں اللہ دی قسم کچھ لوگ کہہ رہے نے اے جڑے لوگ نے حسین دے ناتے کٹھے ہو جان لے اے حسین دے ناتے کٹھے ہو گئے نے مجمع حسین دے ناتے کٹھائے میرے بزرگ تشریف فرمانے ایک ہندہ الو دا پٹھا اور جال لوگوں الو دا پٹھا جڑے اسے زیادہ مہنگا وکھ دے اسی حسین دے ناتے کٹھے ہیں ایک کٹھا جڑا مجمع حسین دے نادا انج کر کے کہہ لو اے تے مجمع حسین دے ناتے کٹھا ہے اوے تینوں بڑی چڑے ہوندی ہے حسین حسین تو اے مجمع حسین دے نادا کٹھا ہے مینوں لگدا ہے تو یزید دا پٹھا ہے میں تے لوکانو کہہ رہے عظمت آل نبی بولنا لو جی میرے بابیاں نے دومی ہاتھ بلند کیتے نے اگر ہاتھ بلند کرنا ہے اے پھر دومی ہاتھ بلند کر کے ایک تے دو یاراں جیدی ماں نے 11ویں نے لنگر پکا کے کھلایا ہے اے جو دومی ہاتھ بلند کر کے کہنا ہے عظمت آل نبی بولنا نا تھوڑے نال تو بچیاں دی آواز زیادہ عظمت آل نبی بولنا بولنا جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا
پتہ چلیا اولاد واسطے میرے نبی نے بھی دعا فرمائی ہے اللہ علی نو جوڑی دے دے علی دی جوڑی نال پیار کرن والا ہاتھاں دی جوڑی اٹھا کے بولے گا سبحان اللہ اے مالک علی نو جوڑی دے دے اللہ اے بھی جوڑی بڑی پیاری ہے اگوں بھی جوڑی سونی عطا فرما ابراہیم نے بھی دعا منگی اللہ میں نو پتر عطا فرما رب نے فرمایا فبشرناہ بغلام من حلیم پروردگار عالم نے فرمایا خلیل میرے کول پتر پیا منگنے فبشرناہ بغلام من حلیم میں تینوں خوشخبری دے رہا میں تینوں مبارک دے رہا میں تینوں غلام عطا کرنا جملہ نہ ضائع کرے آجے میں تینوں غلام عطا کرنا عرض کی تھی مالکہ خلیل تیرے کول پتر منگ دے تو غلام دے رہا ہے رب دی مرضی بڑھ گئی لوگوں میری بھی مرضی ہے وے جدو باپ تے پتر جاندے ہون اگے اگے ابا جی جاندے ہون پیچھے پیچھے بیٹا جاندا ہے انج کر کے کہہ لو یارو ارسلان بھی کسے دا پتر ہے اے جڑا جوانی وچ چلا گیا ہے ارسلان بھی کسے دا شہزادہ ہے جڑا جوانی وچ چلا گیا ہے کتنا باادب تے خوبرو شہزادہ جدو ابا چل رہا ہے تے ہاتھ بن کے پیچھے پیچھے جا رہا ہے اللہ دا قرآن میں یہی کہہ رہے ہیں فبشرناہ بغلام حلیم فرمایا اے جدو اے بشارت دے دیتی تینوں رب غلام دے رہا ہے مطلب ہے اگے باپ ہوئے پیچھے پیچھے بیٹا جاندہ ہوئے ابا آقا نظر آئے پتروں دا غلام نظر آئے حضرات دی وقار پھر آؤ جنہوں اللہ نے پتر دیتے نے پھر پتر اللہ پاک دی امانت دے بھی لیندے واپس لے بھی لیندہ ہے تے صبر کرنے والے عظیم صبر دا جناب والا انعام اللہ کھلویں لے لیندے آؤ امام بخاری حدیث لے آئے نے اور بھی دیگر کتب کثیرہ نے وسیع اور عیز کر کے سنو بیان فرمایا ہے میرے نبی آپ مسجد پاک دے اندر نماز پڑھ کے باہر نکلے نے میرے نبی دی اداواں دا نام نماز ہولی بولے ہو نمازی بندہ چپ نہیں رہے گا کہے گا سبحان اللہ میری آواز مدنی ساؤنڈ سسٹم کلو وال دے ذریعے بڑی دور تک جا رہی اسی او پچھے سا گڈی دے شیشے بند سن پھر بھی قبلہ حضرت دا خطاب اسی سن رہے سن تھوڑا ہور میں ڈاؤن کیتا میں کہا چلو آؤندے بھی میں سنا تو میرے کریم آقا علیہ السلام دے دیوانے ہو میرے کریم آقا نماز پڑھ کے باہر نکلے نے نماز اگے ویکھیا تے صحابہ دے چھوٹے چھوٹے بچے وہ جلدی نال دوڑے آ کے تے نبی پاک نے لتاں نوں جفا مار لیا میرے کریم آقا نے انہاں دے سراں تے ہاتھ پھیریا پیار کیتا محبت کیتی بچیاں نال شفقت کرنا میرے مصطفیٰ دی سنت ہے بچیاں نال پیار کرنا میرے مصطفیٰ دی سنت ہے شفقت کیتی پیار کیتا اور ایک جڑا نا یہودیاں دا بال ہے لیکن صحابہ دے بچیاں دے نال ہے پیچھے کھڑا ہو کے حضور دی دید کردہ ہے ایک دن نا صحابہ دے بچیاں نو کہنے لگا میرے بیلیو او میرے یارو سجنوں تواڈے نال میں کھیڈن آ جانا تے جدوں اے سونے آوندے نے ساری کھیڈ چھڈ کے مصطفیٰ دیاں لتاں نو جا کے جفا مار لیندے ہو اوئے تواڈے کی لگدے ہیں ایک آکھن لگے ساڈا نبی لگدا ہے ایک صحابی دا بال کہنے لگا ہے ساڈے آقا لگدے ہیں ایک آکھن لگے ملجا لگدے ہیں ایک آکھن لگے ماوا لگدے ہیں انہاں آکھیا انہاں نو ویکھیا سانو سرور ملدا ہے دل وچ نور ملدا ہے او یہودی دا بال جڑا انج کر کے ویکھی جا رہے ہے دل وچ نہ اونوں نبی نال پریت ہو گئی تانوں پتہ عاشق معشوق نو تکدا رہے تے چنگا رہندا ہے محب محبوب نو ویکھدا رہے تے صحت یاب رہندا ہے او صحابی رسول نو ویکھدا رہے تے صحت یاب رہندا ہے مرید پیر نو تکدا رہے تے صحت یاب رہندا ہے
علی ٹک ٹکی لا کے تکدا رہے سورج ڈبدا ہوئے تو ڈبن دیندے نے کیوں کہ اے دید ہو رہی ہے مصطفیٰ دی اکھ علی دی یہ مکھ نبید ہے تے سیابی ویکھدا رہے تے معراج لیندا ہے انہیں جدوں آکھیا نے کون نے تواڈے او آکھن لگے ساڈے آقا لگ دین اے دل وچ پیار ہو گیا لیکن اظہار نہ کر سکیا اندروں اندر لگ گیا کون اے ہو گیا بیمار منجی تے پہ گیا لمے تے تانوں پتہ ہے پتر بیمار ہوئے تے باپ کہندا چل میں کسے ڈاکٹر کو لے کے جاں کسے معالج کو لے کے جاں کسے طبیب کو لے کے جاں ماں کہندی ہے کسے پیر کو لے جو دعا مل جے کسے طبیب کو لے جو دوا مل جے جدوں پتر بیمار ہویا نا تے باپ کہنے لگا پترا دس ہوئے تینوں کیڑی بیماری لگ گئی پترا تو بولدا بھی نہیں تے اکھاں کھولدا بھی نہیں تے ماں نیڑے آ کے سرانے کھڑی ہو گئی پھر ماں تے ماں نا اس نو پوچھو نا جدا پتر بستر تے بہ جائے جدا پتر مریض ہو جائے بیمار ہو جائے میرے مصطفیٰ علیہ السلام دے عاشق جڑے علی کلمہ نہیں پڑھیا بیمار ہو گیا اے ماں سرانے والے پاسے کھلو کے کہہ رہی ہے پترا کیڑی بیماری لگ گئی کھاندا بھی کچھ نہیں پیندا بھی کچھ نہیں پترا دس میں تیرے لئے کیڑی چیز بنا کے لے آواں پترا میں دس تیرے لئے کیڑا مشروب تیار کر کے لے آواں پترا بولدا نہیں ہو اکھاں کھولدا نہیں ہو پترا میں تیری ماں پترا اکھاں کھولتے صحیح تے باپ بھی سرانے والے پاسے کھلو کے کہندا پترا دس تینوں کیڑی بیماری لگ گئی ہے میں تینوں کسے طبیب کو لے کے جاواں ادھر میری سرکار نے بچیاں نو ہر شے جان دیا پوچھے آئے جڑا نکر وچ کھلو کے ترچھی نگاہ دے نال میری زیارت کردا رہے آئے بچہ کدھر چلا گیا ہے ایک صحابی دا بچہ بول کے کہندا کملی والے آؤ تے بیمار ہو گیا ہے میری سرکار نے فرمایا چلے او دا پتہ لین چلیے عرض کیتی آقا او دا پتہ لینا جے کملی والے جدی ماں بھی تانوں برا بھلا آکھدی ہے جدا باپ بھی تانوں برا بھلا بولدا ہے کملی والے او دا پتہ لین جانا جے لاجپالا جدے ماپے توانو چنگے ہی نہیں جے سمجھ دے حضور نے فرمایا نہ میں او دی ماں کھل چلیا نہ میں او دے باپ کھل چلیا حاجی محمد اسلم کیسا منظر ہوئے گا جدو میرے نبی بچیاں نو نال لے کے ٹرے ہون گے علامہ گردیزی صاحب میرے کریم آقا علیہ السلام آپ چل دے جا رہے ادھروں بچہ بھی بولے آئے ابا کہہ رہے پترا کیڑی بیماری لگ گئی دس میں کسے طبیب نو لے کے آواں بچے نے بھی آکھیا ہوئے گا پوڑے تے دوائیاں میرے باپ رہن دے اے پوڑے تے دوائیاں میرے باپ رہن دے عشق دے بیمارانو بیمار رہن اچھا جی یہ حکم نامے اگے جڑیاں میں پڑھدا پیا بھی فرمائشی پڑھنا پیا پوری ہوندی ہے تے میں کر لینا کوئی نال تقریر تے جڑدی ہوئی شاید بنا کے لے آواں گا پتہ نہیں نہ مارنا سن لو جڑی میں گل کر رہے ہیں میرے محبوب دے غلاموں وہ عاشق جڑا کہندا جی مینوں رہن دیو این جی بیمار رہن دیو ابا کھا لگا نہیں پترا میرے کو ویکھیا نہیں جاندا آکھیا ابا جی پھر جے کرنی جے مہربانی تھی او لکڑ دا دروازہ نہیں جے کھول دے او لکڑ دا دروازہ وہ آکھا لگا او کیوں کھولا ماں کہنے لگی شکر کر پتر بولیا جا جا کے دروازہ کھول چونکہ پتر جڑا سی او دل وی دعاواں پہ منگدا سی کدی تے سونا آوے نا خدا دے واسطے ایک وار آ جا تر چلیا تیرا بیماری آ جا خدا دے واسطے
ایک وار آ جا۔ حضرت دی وقار ادھروں باپ نے جا کے دروازہ کھولے آئے، انج دروازہ کھولیا تے ویکھیا کہ کون ہے دے والی کھلوتے ہوئے نے۔ باپ نے ویکھیا کھیا اے پترا اے دے لئی بیمار ہویا سے، مینوں دس دا میں جا کے بلا کے لے آؤں گا۔ اوے کلووال بنگلہ چوک دے قریب اس جگہ وچ بیٹھنے والے ہو، اللہ دی قسم ہے جدو یا ساکھیا میں بلا کے لے آؤں دا، ضرور بچے نے آکھیا ہوئے گا بابا اگر بلا کے لے آؤں دا لوکاں نے آکھنا سی مصطفیٰ نو نہ پکارے آجے، پکاریے او آؤں دے نہیں، میں لوکاں نو باور کروانا چلنا۔ اوے بلاونا تواڈا کم ہے، دیدار کراؤنا مصطفیٰ دا کم ہے۔ ادھروں میری سرکار آ رہے ادھروں بچے دے نین جڑے نے نبی دے مازاق دے نینا تے فٹ ہو گئے، حضور دا دیدار کر لے آئے تے ویکھ کے کہندا ہوئے گا اے تن میرا اے چشم ہووے تے میں مرشد ویکھنا رجا ہو لولو دے مٹ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک جا ہو پر اتنا ڈٹھیا اوے مینوں صبر نہ آوے تے میں ہور اگیرے بھجاں مرشد دا دیدار رہبا مرشد دا دیدار رہبا مرشد دا دیدار رہبا انہاں لفظانو زبان تے سجا لو پھبا لو پکا لو قسم رب ذوالجلال دی جدو انہاں لفظانو سجا لو گے پھبا لو گے پکا لو گے پھر قبر وچ بھی حضور نو ویکھے آکھاں گے مرشد دا دیدار رہبا مرشد دا دیدار مرشد دا دیداری یا حضرت باغو مینو لکھ کروڑا جا ہو اچھا اور میرے مصطفیٰ دے غلاموں میرے مصطفیٰ آئے میرے نبی نے میں حدیث انج پڑھی ہے کہ میرے نبی نے پکڑ کے بٹھایا میں سمجھنا حضور آ جان تے پتھروں وچ جان آ جائے میرے نبی نے فرمایا فسلم اسلام قبول کر اس کلمہ پڑھیا حضور نے ویکھیا ویکھدیاں روح قفس انسری جو پرواز کر گئی تے اے منو دسو اس صحابی نے نہ نماز پڑھی نہ روزہ رکھیا نہ حج دا موقع ملیا نہ زکات دیتی تے سیدھا جنتی تے مینوں دسو اس عثمان پاک دی کی شان بیان کراں جدے نکاح دے اندر میرے نبی دی ایک تھی نہیں دو تیاں یکے بعد دیگرے آئیاں ہون تے جدے بارے میرے مصطفیٰ فرمان حیا کردے آسمان دا ہر فرشتہ زمین دا ہر فرشتہ عثمان دا تے جڑا عثمان دا حیا نہ کرے او دے نال وڈا بے حیا کوئی نہیں حضور فرمایا میں او دا حیا کیوں نہ کراں جدا حیا فرشتے بھی کردے ہون اور یارو اساں کسے نو تھی دینی ہوئے تے بڑی جانچ پڑتال کری دیئے تے جن مصطفیٰ دو تیاں دتیاں نے مطلب ہے وہ اللہ دا بھی پیارا ہے رسول اللہ دا بھی پیارا ہے حضرات احتشام
بھائی محمد ارسلان صاحب تے دنیا تو چلے گئے تے محبت لے کے گئے پنجاں دی ائمہ طریقت 12 دی نبی دے 11 دی نہیں جڑے یار ہو تے بولو نا سبحان واہ جی واہ مینوں پتہ لگا جی وہ گردئی صاحب فرما رہے نو نہ تاں پڑھدے سن میں تے تصویر ویکھی ہے تصویر تے داڑھی شریف ہے ہیں جی تے میرا وجدان کہندا جدوں ارسلان اے شہزادہ قبر وچ گیا ہوئے گا نا منکر نکیر نے پوچھا من ربک ما دینک ویسے بخاری وچ دوویں ہی سوال کوئی نہیں اکو ہی ہے ما کنت تقول فی حق ھذا الرجل لمحمد صلی اللہ علیہ وسلم اس ہستی دے بارے دنیا وچ کی کہندا رہیا ہے تے میرے نبی نے آ کے آکھیا ہوئے گا پرا ہو جاوے دی صورت نہیں ویندے محمد دا غلام آ گیا آئے مصطفیٰ دا غلام آ گیا بھئی جڑا نبی دی محبت لے کے جائے خدا دی قسم قبر دی مٹی بھی او دا حیا کر دی بلکہ جڑا علی دا پیار لے کے جائے اسی بنے بھی مٹی وچوں تے جانا بھی مٹی دے وچ تے اٹھایا بھی مٹی دے وچوں جانا ہے تے اینو کہندے نے عربی تراب اوے مٹی دے وچوں بنے مٹی وچ جانا ہے مٹی وچ اٹھایا جانا ہے ابو تراب دا حیا کری نہیں تے مٹی نے تیرا حیا کوئی نہیں ہو کرنا ہیں اللہ اکبر حضرت احتشام پھر جنازہ میرے نبی پبا پار چل دینے پہ بڑی جلدی دے نال 4-5 منٹ دے اندر اپنی بات نو ختم کرنا چاہ رہے ہیں تھکے تے نہیں نا تسی جڑے نہیں تھکے دراؤ بولیا جو سبحان اللہ میرے مصطفیٰ علیہ السلام نے جنازہ آپ پڑھایا ہے دفنایا آپ ہے جدو منکر نکیرہ نے پوچھیا ہوئے کہ سسی دے بارے کی آندہ رہے ہیں تے عاشق نے آکھیا ہوئے گا مینوں کی پوچھ دیو انہوں نے پوچھ لو میں کھاؤنا ارسلان نبی دیاں ناتاں پڑھدا رہے آئے حضرت عباس رضی اللہ کو تعالیٰ عنہ گیا آپ نے میرے نبی دی نات پڑھی ہے میرے مصطفیٰ نے فرمایا چاچا جی میری ناد پڑھی ہے جی آقا جی پڑھی ہے فرمایا جاؤ اللہ تواڈے منہ نو سلامت رکھے اس حدیث دے ضمن وچ جملہ کہواں یارو بھائی ارسلان دنیا تو چلا گیا تے نعتاں پڑھدا رہیا جڑا نبی دی نعت پڑھے نبی کولوں نو دعا لبدی ہے تے مرن تو بعد وی چہرہ سلامت رہندا ہے میرا وجدان تے میرا حسن زن کہہ رہے ہیں میرا حسن گمان ہے زمین میلی نہیں ہوتی زمین میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمین میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا اور یارو اے ساڈا بھائی ارسلان انہاں دے والد صاحب دا کی نام سی بولا جی حاجی محمد اسلم صاحب اے حاجی محمد اسلم صاحب دا پتر ہے تے گیا ہے تے باپ نو پوچھو دے دل تے کی بیتدی ہوے گی تے جے مصطفیٰ دا پتر گیا ہوئے پھر میں آپ دی 3 شہزادیاں 4 شہزادیاں تے جناب والا خالق نے پھر دیتا پتر تے طیب طاہر ابراہیم بن محمد حضرت ماریہ قبطیہ بھی توجہ ہے آواز آ رہی ہے آپ تک جتوں تک آواز آ رہی ہے اتوں تک بندے بولو سبحان اللہ اللہ رب العزت نے بیٹا عطا فرمایا ایک زانو تے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام تے ایک زانو تے حضرت ابراہیم بن محمد حضرت جبریل آ کے کہندے نے سونیو اگر اجازت دیو تے اسرائیل آوے دوواں وچوں ایک نو لے جان دا آرڈر ہو گیا ہے دوواں وچوں ایک نو لے جان دا آرڈر ہو گیا ہے میرے مصطفیٰ نے ایک نظر ویکھیا حسین ول ایک نظر ویکھیا ابراہیم ول اے تھی دا پتر ہے تے پتر ہے اے ابراہیم ماریہ قبطیہ دا شہزادہ تے اپنا پتر ہے تے خیال کیتا جے جاوے نا میرا تے میں رواں گا تے جے گیا نا زہرا دا لال تے پھر زہرا روے گی تے زہرا میرے کول روندی ویکھی نہیں جائے سبحان اللہ دھیاں بابیاں کول روندیاں نہیں ویکھیاں جاندیاں میرے مصطفیٰ دے غلاموں کریم آقا علیہ السلام آکھیا اے میری دھی
روے تے مصطفیٰ نو گوارا ہی نہیں تے یارو اج بھی میرے مصطفیٰ دا فیض ہے کوئی باپ نہیں چاہتا کہ وہ دی تھی وہ دے گھروں روندی نکلے وہ چاہتا تھی آوے ہس دی آوے تے ہس دی جاوے اے میرے بدے ہاتھ نے جنہ دے آنسو نکل آئے بڑا درد دل رکھن والے احباب تشریف فرماؤ خدا دی قسم جدی ماں زندہ ہے نا ماں کو دعا کروائے اگر ماں چلی گئی ہے نہیں دعا قبول ہوندی تھی اپنی تھی کو دعا کروائے اللہ جلدی قبول فرما لے گا اللہ توڑے آنسوانو قبول فرمائے میرے نبی کریم علیہ السلام رو رہے نے میری سرکار رو کے ارشاد فرماندے نے جبریل آخ جے اسرائیل نے اونے دعا وچ کنوں لے کے جانا تے میرا پتر ابراہیم لے جائے اگر حسین گیا تے زہرا روے گی زہرا میرے کھل روندی ویکھی نہیں جلدی بھائی اسلم خدا دی قسم ہے جدو میرے نبی نے آکھیا میرا ہی لے جاؤ 3 دن تو بعد محدثین نے لکھیا حضرت ابراہیم بن محمد انتقال ہو گیا میرے نبی کریم روئی جا رہے ہیں آنسو بغائی جا رہے ہیں میرے نبی نے آکھیا ابراہیم تیری یاد میں نو تڑپان دی روے گی آج یارو جنہ دا پتر ارسلان گیا ہے اور رو رہے او یارو جدہ یار ارسلان اور رو رہے آئے او جدہ پائی ارسلان اور رو رہے آئے او جدہ بھتیجا ارسلان اور رو رہے آئے او میرے نبی دے غلاموں میرے نبی دا پتر گیا ہے میرے نبی بھی رو رہے ہیں سکھ پترہ دی اوے ڈاڈی ہوندی ایتے آکھن لوگ سیانے اے میوا اوے نبیاں بھی منگیا کر عذر بہانے میری سرکار رو رہے سیابانے آنکھیں کملی والے رو دیکھو فرمایا میرا پتر چلا گیا ہے حضور تسی بھی رو رہے ہو فرمایا میں کوئی سینہ کھوبی تے نہیں کر رہا میں کوئی بال تے نہیں نوچ رہا بس اکھاں وچوں آنسو روائے ہو گئے اوے میرا پتر چلا گیا ہے معذرت دے نال میں تواڈے دل دکھان نہیں آیا لیکن اللہ رسول دی محبت وچ جڑا آنسو نکلیا ہویا ہے معاشر دے میدان وچ بخشش دا ذریعہ بن جائے گا میرے کریم آقا باپ تے جناب والا ابراہیم بیٹا حضور ابراہیم دی یاد وچ رولنے اوے لوگوں انہوں پوچھو جدے کل پتر آیا ہے تے جوانی وچ چلا گیا ہے ارسلان شہزادہ چلا گیا ہے وہ سابے دی کمر ٹیڑی ہو جاندی ہے جڑا اپنے پتر دی جوان میت نو کندہ دیندہ ہے پل پل نو اپنا پتر یاد آؤں دے یا لو خوشی دا ویلا ہوئے پھر بھی یاد آؤں دے غمی دا ویلا ہوئے پھر بھی یاد آؤں دے اے باپ اے پترہ دے دستے بازو بن دینے پر ماں دا بھی کنہ حوصلہ ہے جن نے اپنے پتر نو لاڑا بنیا نہیں ویکھیا بلکہ میت نو سواریا ویکھیا او دے گلے وچ ہار پائے گئے کفن پہنا کے انہوں ٹوریا گیا ہے میرے نبی دے غلاموں میرے بدے ہاتھ نے ارسلان بھائی چلا گیا تینوں میں نو سبق دے گیا یارو اے آن دی ترتیب تے ہے جان دی کوئی نہیں پتہ نہیں کنے ٹر جانے مزہ پھر ناتا پڑھ دیا جائے مزہ پھر حضور دے گن گندیا جائے مزہ پھر قبر میں جدو جائے چونکہ بندہ اگر حیاتی دے اندر جاگ دیا لاہور لاہور کردہ ہوئے ستے تے پھر بھی لاہور ہی نکل دا ہے اگر ناتا پڑھ دائے ہوئے گا جدو قبر میں جائے گا حضور نہ ویکھے گا تے ویکھے آنکھے گا کملی والے اتھے بھی کہندہ رہا تیرا جوڑ کوئی نہیں
اج قبر وچ بھی آکھاں گیا تیرے جیا ہور کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا جڑا ہون تک نہیں بولیا شروع تو لے کے آخری بندے تک بزرگ اپنی مرضی کرن گے جڑا ہون تک نہیں بولیا آخری جملہ ہے سیانے لوگ آندے نے خاتمہ بالخیر ہونا چاہیے اسی طرح ہاتھ بلند کر کے کہنا ہے یا مصطفیٰ خیر الورا آقا تیرے کوئی نہیں کنوں کواں تیرے جیا آقا تیرے جیا اگر ہاتھ چکنا ہے تو ایک باری ہاتھ بلند کر کے 10 انگلوں نے 10 سیکنڈ کسے بندے دا ہاتھ تھلے نہ ہوئے علماء صلحاء بزرگ دعا کریں گے باقی ہاتھ بلند کر کے پڑھیں گے یا مصطفیٰ ورا آقا تیرے کوئی نہیں کنوں کواں تیرے جیا آقا تیرے جیا صاحبو بھائی محمد ارسلان چلے گئے تے انہاں دے بھائیاں نے انہاں دے بزرگاں نے انہاں دے رشتہ داراں نے مل کے سال ثواب دی محفل سجائی جملہ ضائع نہ کریا جے پوری تقریر دا نچوڑ جملہ پھر یاری او دے نال لائی ہوئے جڑا مرن تو بعد دعا منگن دا قائل ہوئے آئے آئے یاری او دے نال لائی جڑا نبی دے یاران دا وفادار ہوئے یاری او دے نال لائی جڑا پینتن پاک دا وفادار ہوئے یاری او دے نال لائی اوے جڑا ازواج دا بھی نوکر ہوئے آل دا بھی نوکر ہوئے اصحاب دا بھی نوکر ہوئے ادھروں کوئی آواز آئی علی دی اوہ جیو باب واہ جی واہ ایک جملہ کہہ دیا پنڈ دا محول ہے اے پٹھے وڈے ہون اسٹال آج کل لگا ہے اے وڈے ہوئے دے پری بندہ من دی بجائے 2 من پر لے تے ان لگے چکن چکی نہ جائے دوروں کوئی بندہ کہ بابے وہ ہاتھ پوائیے وہ اندہ ٹھہر علی دا مرید او جناب جدو انج کر کے لگن لگنا چکتا علی مولا نال ہو گئے ہو میرے کیا بات ہے توڑی اے جڑے توڑے چہرے بابیوں مسکرا رہے ہیں اے مومن دی نشانی جی کیا بات ہے ہاتھ توڑا بلند ہویا ہے علی پاک دا نام ہاتھ چک کے لینا مصطفیٰ دی سنت ہے اینج جنابے والا میرے نارا لوگے اینج ہاتھ پائے نے زور علی ہائے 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 واہ جی واہ ان میرا دل کر دے جب میں ٹائم دے ہوتے کہ شیر پڑھنا ختم تے سامان تے آگیا پڑھنا ایک شیر ایک کیوں تو میں کہنا علی تو سارے مولا انج کر کے بول دے ہونا پہ کیوں وجہ کی یہ نام کی پائی جانتا بھائی انیس صاحب انہوں نے ذوق دے دیتا منو کہ علی علی کر میں دے کہنا انہاں سارے ہیں دریا سارے ہیں دریا ہاتھ تھلے ہوئے تے اپنا اپنا مقدر ہے نا اساں سارے ہیں دریا سارے دریا اساں خیدری لینا ہے دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے دم دم ہر ویلے اساں علی نائے پھر لالچ نہ دے وہ حیدر دی باندی نو سونا کے کرنا کی کرنا چاندی نو پیر علی ساڈا زیور تے گہنا نہ آواز کٹ ہوئے نہ ہاتھ تھلے ہوئے ہاتھ چک کے کہنے دم دم ہر ویلے اساں علی
اچھا میں کھانگا دم دم تسا کہنا 5 واری علی علی دم دم علی علی دم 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 علی علی دم دم علی دم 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 دمی دم دمی دم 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 ہر ویلے اساں علی نعرہ حیدری انج نہیں جڑا بیمار ہے نا لو بابے کھڑے ہو گئے نے میرا دل کردا میں بھی کھڑا ہی ہو جاں تسی بہو گے جی تسی بہو گے اے میری دھی رانی اللہ دے بخت چنگے کرے علی پاک دے نام تے چھوٹی جی گڑی وہ بھی ہاتھ بلند کر رہی ہے نعرہ حیدری نعرہ حیدری واہ جی واہ واہ جی واہ میں نو امام پاک دے حوالے نال شعر کسی آکھیا بھائی جان نام کی توڑا محمد جبار صاحب نے انہوں نے آکھیا بھائی آقا حسین دے نام دے شعر پڑھ دے وہ کیڑا شعر کہہ رہے یا حسین یا اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین کیا بات ہے بابیوں میں توڑیاں پیشانیاں دے بہت سے لے لا جڑے حسین پاک دے نام تے ہاتھ بلند کر رہے ہو اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا اگر ناراض نہ ہو حضرت بھی اتے کھڑے ہوں تے اسی طرح دیکھئے میں زیارت کرنا سارے آندھی کیا بات ہے اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین ہوں ذرا جملہ تھوڑا جا بدلنا میں کہاں گا اکھ دی ٹھنڈک دل دا چین تو سا کہنا یا حسن یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین قلبی زندہ سے حسین قلبی زندہ سے تے اج بھی زندہ باد حسین زندہ باد اور یزید قلبی مرد سے اج بھی مرد باد حسین اچھا میں ایک باری کہہ لو میں کہاں گا حسین تو سا زور لا کے ایک باری کہہ دینا زندہ باد کو میں نے کہنے دی ضرورت نہ پیش آوے حسین زندہ باد اپنی نشستوں پہ تشریف رکھیں وما توفیق